مسلمانوں کی پتا ہے حضور طائف کتنے پتھر مارے لوگوں اج اس دین میں غم کرو لوگوں نے 11,000 وولٹ کا کرنٹ لگتا ہے او چھڈو جی مولوی صاحب او میں کہ مولوی نو تے چھڈ دین مصطفی نو تے گلے لا نا ہاں جی حضور دے دین تے گلے لا نا یار جس دین واسطے امیر حمزہ دے ٹکڑے ہو گئے آپ کہتے ہیں آخر وقت تک حضور رو پہ سن امیر حمزہ دا نام سن سامنے چچا جان دے کلیجے تے جگر کڈے ہون کیوں جی